بغیر ویاہ توں بچہ جم لیا۔ اوئے، بکواس نہ کر۔ ہاں۔ ابا، دس، یہ آپ کے رشتے میں کیا لگتے ہیں؟ عقدِ مسنونہ تے ہوئی۔ پاپا۔ یہ آپ کے پاپا ہیں؟ ہاں نا۔ سوری، سوری۔ السلام علیکم پاپا ٹو۔ اوئے، اوئے۔ میں آپ کی بٹیا کی امنگوں کا ترجمان ہوں۔ کی مطلب اوئے؟ تنہائی کا محور۔ سالا تنہائی کا محور ہے۔ کامیاب کاہدے چ ہوئے بی بی تسی؟ میں کیپسول بنایا پاپا۔ اچھا۔ ہاں نا۔ میری دھی نے کیپسول بنایا۔ اوہ کیپسول پہلے مینوں دینا۔ اوہ کیوں؟ پتہ کی گل، میں ڈاکٹر ہاں، اوہ ویسے ہی بزرگ آدمی آ تے ایہنوں ایہناں کماں دا پتہ نہیں۔ بیٹا، کیپسول بنایا، اوہ کردا کی اے؟ اوہ طاقت لے کے آؤندا پاپا، طاقت۔ اوئے، میں بڈھا ہو گیا، پہلے کیپسول مینوں کھوا، میں تگڑا ہوواں تیرا۔ میں تینوں طاقت دیاں گا ڈائریکٹ۔ اوہ کر جے بوتل لگدی آ۔ او رانا، رانا تے کول طاقت لے گا ہوئے۔ میری گل سن۔ کامیابی تے لے کے آؤ اپنی۔ اوئے، او یار، میں فیر ویکھ لیا۔ اوہدا منہ کنا لال آ یار۔ میں جی کہی آ۔ کیپسول۔ میرے ہتھ آئے۔ ایہہ کیپسول نانکیاں دے گیا کہ دادکیاں دے؟ میڈیسن، میڈیسن۔ ہاں، میڈیسن۔ ایہہ پہلے میں کھاواں گا۔ بس اوئے، دھی کیہدی اے؟ تیری۔ تے فیر میں کھاواں گا۔ میں تینوں فائدہ کھان دا۔ مسئلہ، وجہ۔ سواری میں کہندی آ کہ توں؟ سواری؟ او سواری۔ گھوڑ سواری، اپنا ذہن صحیح کر۔ گندی نسل دے، فٹافٹ ہی مخصوص ایریے دی تشنگی تیرے منہ چ آ جاندی اے۔ ویاہ والے دن اپنے کار دے وچ آ تھک، ڈرائیور نوں کہندا، "ویکھو میرا تھک میرے نال نال جان ڈیا۔" اوہنے چنڈ ماری، آہندا، "سالیا شیشہ تھلے کر کے تھک۔" صرف تہانوں ہسان واسطے، شادی تے میری ہوئی نہیں۔ ایہہ جیہڑا وا، ایہہ کیپسول دا سیر بنایا وا۔ سیر بنایا؟ ددھ پیا کے نا تے بیڑ کٹیا کر۔ اوئے، بکواس نہ کر۔ کیپسول ہی، میڈیسن نہیں۔ اچھا۔ میری دھی نے کامیاب تجربہ کیتا۔ ہاں۔ نہیں۔ ایہنے دنیا تے ناں روشن کرنا اپنے پیو دا۔ ہاں۔ ایہدا منہ تے وکھاؤ۔ وکھا ذرا، کیپسول وکھا ذرا۔ وکھاؤ۔ ایہہ کھانا کاہدے نال وا؟ تیل نال۔ بلے، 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 بلے۔ کی ہویا؟ ایہہ ملیجی دا ہاں۔ ایہہ لے کیپسول ویکھ۔ اپنا بل دے دے، اپنا بل دے۔ مبارک ہووے تہاڈے ول پیپلز پارٹی دا کیپسول آ۔ لے جا ایہنوں، ایہہ لے جا۔ اوئے گل سن اوئے۔ کھاؤ کی؟ اوئے۔ اوئے توں ایس وقت تے لے لا اوئے۔ اوئے۔ لو جی بھائی جان، اٹ سٹ پکھڑا کوار گندل، اسیں ہور وی بوٹیاں جاندے آں، جادوگر اسیں وی بڑے کرنی والے آں، پتھر ڈوب تے توڑی تارنے آں۔ تہاڈیاں اکھاں دے سامنے 2 منٹ دے وچ کیپسول غائب ہووے، فیر منے جوگیا تیرا کمال اے۔ ہاں جی، ہاں جی۔ ایہدے اتے بہہ جا۔ لے، تیری صلاح کدی بیٹھا۔ پیو دادا تیرا پھکی کھا کھا مر گیا، ماں پیو تیرا ہتھو نال مر گیا۔ آ تینوں میڈیسن دی تمیز ہے؟ کی ہے؟ جان۔ جی جان۔ یہ کب بنایا آپ نے؟ اوئے۔ او میری جپھی دیا منکرا۔ ادھر آ، ادھر آ۔ ہن ایہہ کی رہ گیا؟ ایہدی اپنی جستجو آ۔ ایہہ جیہدے واسطے کیپسول بنایا وا، ہاں۔ ایہہ تے اوہ توں وی وڈا وا۔ اوئے، بکواس کری جا رہیا توں۔ ایہدے نال تاں بندہ ڈائریکٹ کیپسول ہی لے جائے۔ اے بیٹا۔ اے سسر جی، یہ کون ہے؟ کیہڑا سسر جی اوئے؟ یہ آپ کی بٹیا ہے نا؟ ہاں۔ میں ان کی تنہائی کا محور ہوں۔ ہاں۔ میں تے مار تھپڑ منہ تے کالے منہ والے دے۔ پاپا۔ او مار اوئے۔ او کسے کھوتی دیا بچیا، آ میں کیپسول تیرے سر چ مارنا۔ سالیا، ددھ نوں پتی لاؤنی آ توں۔ اوئے۔ کوئی وی ایڈا کافر نہیں ہوندا جیہڑا فٹافٹ ددھ شکنی کردا اے۔ اسیں پڑھی لکھی فیملی they آں۔ تیری ماں توں انپڑھ نہیں او، جیہڑی اج وی ڈچکوٹ نوں چچکوٹ کہندی اے۔ اوتھے، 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 اوتھے۔ واہوا ہی کیئرفل فیملی اے۔ بکواس کرن ڈیا آ۔ جان۔ اوئے ذرا ہسیں ذرا۔ لبوں کا تبسم دیکھنا چاہتے ہو؟ میں نہیں ویکھنا۔ ادھروں کچھی اچی کر۔ اوئے۔ کچھ نہیں۔ او میری دھی اے۔ حیا کر۔ اسیں ٹاور ٹاور غیرت مند آں۔ توبہ۔ جان، جان، آپ کو یاد ہے جب ہم اکٹھے بیٹھ کے سٹڈی کرتے تھے؟ ہاں، ہاں، ہاں۔ جدوں سٹڈی کردے سی، بعد چوں ہتھ دھوندے سی۔ ایہہ تے کیتی سٹڈی اے، پھٹیاں نال چک کے گڈی چ سٹ کے گڈی لے کے چلے۔ اسیں اکٹھے ہی پڑھدے سی۔ کالا علم۔ کتھے پڑھدے تسیں اوئے؟ پنجاب یونیورسٹی چ کالا جیہا بندہ، کیوں مت وج گئی آ؟ ہاں۔ اوہ تسیں سکول نوں تے تھانہ سمجھ کے اگے لگے نہیں۔ کیہڑے سکول پڑھیا توں اوئے؟ میں نہیں دسنا، لوک فیر تویت دھاگا کراؤندے آ۔ او تویت دھاگا، او نوری تیرے تے جلنا نہیں، کالا توں آپ بہت آ۔ ایہہ سالا سری سٹن گیا، سری ایہناں گلاں کرن لگ پئی۔ کہندی، "ایہہ دس دے سری میری سٹن والی اے کہ تیری؟" تے کوئی بکواس کردا۔ ایہہ چول، ایہہ تے کم ای ساڈا آن لائن آ۔ ایہہ چول کلا ای نہیں کالا، ایہدے چار بھرا ہور وی کالے نیں۔ تے سالے نے باہر دروازے تے لکھایا وائٹ ہاؤس۔ تے تہانوں کالا کیوں نظر آؤندا؟ ایہدے ابے نے کہیا، یار، ایہہ دربار تے جا کے کہندا، "مینوں پتر دے، میں بابا جی تہاڈے بکرا چڑھاواں گا۔" اچھا۔ آ پت ہویا، اوہنے بکرا بابے تے ڈائریکٹ چڑھاتا۔ جان آئے۔ کتھے آئے؟ کتھے چلے ہو؟ سٹڈی کرنے۔ او یار، کون ہے ڈاکٹر ایہہ وڑ گیا؟ تہاڈی کڑی دے تجربے ویکھو کیسے۔ یار، تجربہ دیکھ، کڑی لے کتھے وڑ گیا یار۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ کدھر وڑ گیا؟ او اک منٹ، اک منٹ۔ او تیری پیدائش وی ایداں ای ہوئی آ؟ میں یہ بتاؤں گا نہیں، ایسے چغلی ہو جاتی ہے۔ اوئے، کون ہو تسیں جناب؟ یہ میری موسم بہار کا گھر ہے۔ اوہ میرا گھر آ۔ ہاں، تو تسی موسم بہار چ نہیں آؤندے؟ کدھر آئے ہو؟ یہاں میری ایک دوست رہتی ہے، میں اس کے پاس آیا ہوں۔ وہ میرے پاس تو آ نہیں رہی، میں نے کہا چلو خود ہی چل کے دیکھو۔ بکواس نہ کر، ایہہ رانی دا گھر ای۔ یہ؟ ہاں۔ تو اسی لیے تو میں بے فکر ہو کے آ گیا ہوں۔ انہوں نے کون سا کچھ کہنا ہے؟ کیوں نہیں کچھ کہنا ہے؟ اجی میاں، یہاں پہ میری ایک معشوق رہتی ہے۔ کہاں پہ؟ یہاں پہ یا یہاں پہ؟ یہیں کہیں کھو گئی ہے۔ میرا بس چلے نا۔ وہ پردے میں تو نہیں ہے؟ اوئے بس بس، پردے میں نہیں ہے۔ وہ پردے میں نہیں ہے تو تم سے باتیں کرتی ہے۔ Very good. ہاں۔ سر، میں ایک ایکچولی شاعر ہوں۔ ارے میاں، واہ، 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 شاعر ہیں آپ؟ ہاں، ہاں۔ ارے کیا کہنے، ہم تو شاعروں کی بہت قدردان ہیں۔ آپ؟ ہاں جی۔ بڑا مزہ آیا آپ سے مل کے۔ چلو پھر۔ آپ بھی شوقین ہیں؟ ہاں، ہاں، رانے نوں شعر سنا کے خوش کیتا جائے۔ رانا تاں نہیں خوش ہونا، ایہہ تاں دینا لینا بہت سر چڑھیا۔ اوہ رانا نہیں جیہڑا توں سمجھی پھردا پیا۔ پیسے والے رانے آ، آہ جیہڑے دو لکھے۔ اسیں تاں ایہناں کول لینے آ، اسیں کاہدے رانے ہوئے؟ یار، جی۔ کوئی شعر شعر آؤندا کوئی؟ نہیں، نہیں، اجی میاں، شعر تو میں کیا کہوں، میں جو کہتا ہوں وہ شعر بن جاتا ہے۔ ارے واہ، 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 ارے۔ اس لیے تو میں کچھ کہتا نہیں۔ آپ کے میرا دماغ خراب ہے، اتنے شعر میں کہی جاؤں۔ آپ کے طفلیہ آنگن میں ہم انم کنام ہو کے گل شفارے کے دو اشعار بیان کیے جائیں تو کیا بات ہے؟ اس کا مطلب ہے تم کوئی ٹائم بناؤ، تمہیں ٹائم چاہیے۔ تمہارے لفظوں اور تلفظوں میں مجھے نظر آتا ہے تم کچھ کرتے ہو، تم کچھ کرتے ہو، میں بھی وہی کرنا چاہتا ہوں۔ کرنا چاہندے ہو؟ ایہہ شعر۔ آئے ہائے۔ تم کچھ کرتے ہو، میں بھی وہی کرنا چاہتا ہوں۔ بن گیا، بن گیا، بن گیا، بن گیا، بن گیا۔ ارے بن گیا، شعر بن گیا۔ ارے بن گیا، بن گیا، بن گیا۔ ارے بھائی، ہجے نہیں بنیا۔ ارے محترم، کیا کہنے؟ یہ کیا ہے؟ تم کچھ کرتے ہو، میں بھی وہی کرنا چاہتا ہوں۔ واہ، واہ، واہ۔ اوئے، اوئے، کتی چھکا پرے لے جا اپنا، اے۔ یہ اس کے شعر کی تعریف ہے۔ ہاں، ہاں، اچھا۔ ارے میاں، کوئی چوندا چوندا سا شعر ہو جائے۔ کیا کہا ہے؟ ہاں۔ کہ زندگی جبر مسلسل کی طرح کاٹی ہے۔ ہائے، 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 ہائے۔ اگے رہن دو، اگے رہن دو۔ تیرا فکر اور رانے نوں مار تھاں دتا جی۔ رانا ویسے مرن نوں جگہ لبھدا پھردا۔ ارے کیا کہنے میاں، زندگی جبر مسلسل سے کاٹی ہے۔ زندگی جبر مسلسل کی طرح کاٹی ہے۔ واہ، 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 واہ۔ او تیری نکی نوں واہ۔ او تیری وڈی نوں واہ۔ واہ۔ او تیری بھین نوں واہ۔ ذوق والے لوک لگدے، ذوق والے لگدے ہو تسی، ذوق والے۔ نہیں تے ایداں پورے خاندان نوں واہ واہ کوئی نہیں دیندا۔ ارے واہ واہ۔ بولن ڈیا ہوندا، واہ واہ اوہنوں ہی ملدی آ۔ تسی پچھے تک واہ واہ۔ آئی آ، واہ واہ۔ زندگی، زندگی ضبط ڈبرے مسلسل کی طرح کاٹی ہے۔ مسلسل کی طرح کاٹی ہے۔ آگے نہیں سناؤں گا۔ اگے سنا اوئے۔ میں نہیں، ویکھیا؟ اگے سنا۔ میرا، اگے سنا۔ مرضی ہو جائے، میں نہیں سناواں گا۔ ایداں میرے شعر چوری ہو جانے۔ اگے سنا اوئے۔ جے اگے سناتا، میرا شعر پیسے دا تاں نہیں نا وکنا، اوہ تاں میرا ایداں ہی ہے۔ ایہنوں کہن دے، اگے سنا۔ آگے سننا چاہتے ہیں؟ اگے سنا۔ اور اس کے لیے اگے سنا۔ میں کہیا سنا۔ اس کے لیے تھوڑے سے پیسے خرچنے پڑیں گے۔ کنے پیسے؟ 1000 روپیہ، اگلا انترا سننا اے۔ 1000 روپیہ؟ جی۔ 1000 تے ہے نہیں۔ 1000 تے میں ٹرانسفر کر دینا۔ نہیں، نہیں، مینوں دستی دینا وا، مینوں دھوکے بہت ہوئے۔ ہے نہیں یار ایتھے۔ ایتھے کہہ کے تسی سن لینا، مڑ کے میرے کول کراؤنے نہیں۔ یار، کسے کول 1000 روپیہ ہیگا دیو۔ کوئی بات نہیں، اگر نہیں تو 500 بھی چل سکتا ہے بھائی۔ یار، شعر تے سنن دیو۔ حاجی میاں، اگر سنو گے تو 500 دینا پڑے گا۔ ہے وا کوئی 500 والا؟ اگلا یار، 200-200 کر لاں گے اسی۔ اچھا۔ کوئی بات نہیں، میں 200 کا بھی سنا دیتا ہوں۔ او بھائی، کیہڑا شاعر ہے توں؟ یہ رہنے دیتے ہیں، 100 کا بھی سنا دیتا ہوں۔ اگر آپ ذوق والے ہیں تو 50 بھی چلیں گے۔ او کیہڑا شاعر ہے اوئے؟ اگر 50 بھی نہیں ہے تو کچھ نہ کچھ تو دینا۔ شعر سنا۔ ارے شعر تو میاں پیسوں کے بعد ہی سناؤں گا۔ میں کہندا سنا۔ بھائی جان، اگر پیسے نہ ہون تے فیر کداں سناؤ گے؟ فیر ایہہ نہیں، میں دوبارہ سناواں گا۔ زندگی جبرِ مسلسل کی طرح کاٹی ہے۔ کاٹی ہے۔ بس، بس ٹھیک ہے، بس ٹھیک ہے۔ آ بھائی، لیاؤ بھائی، لیاؤ۔ چل ہن سنا یار۔ میرا تو شعر اوتھے ہی ہے، یا تو مجھے ملتا ہے۔ چلو، ہو گیا، ہو گیا۔ زندگی، زندگی۔ 6000 کی طرح کاٹی ہے۔ شیزہ بٹ، چٹیاں پئیاں تے موٹے پٹ۔ استاد جی، کی کہہ تا تسی؟ او رانے نے جو کہہ تا، کہہ تا۔ ہائے، میرا دل کر رہیا میں تھلے اتر جاواں۔ اتر کے نا میں سب توں پہلے صوفی نوں جپھی پاواں۔ ہاں، صوفی نام ہے اعتماد کا۔ کسے وی گھٹ، جھگ وی بہتی۔ ایہہ بزرگاں دے متعلق کی خیال آ؟ اوئے میری جان، ہالے ہے۔ لے، ہالے ہے۔ جان۔ جدوں پچھلی واری آئی سی، اودوں وی ہلکا ہلکا بیمار ہی سی۔ نہیں، نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ کوئی گل نہیں، اوہدی بیماری میں دور کر کے جاواں گی۔ نہیں، نہیں، کوئی نہیں، جاندی بہار دے نظارے، کوئی گل نہیں۔ کفن پا کے پھردے آ۔ جی، جی۔ ہیلو، اوہنوں کجھ نہیں کہنا۔ نہیں، نہیں، اوہنوں کدوں میں کہنا ہے؟ میرا پرانا خاوند اے۔ بس فیر دونیں بندے لبھو، اک اپنے لئی، اک اوہدے لئی۔ ایہہ کنا کو پرانا خاوند آ؟ ہن تے 2022 آ گیا، نویں سٹائل چل پئے آ۔ کوئی گل نہیں، اوہ پرانا سٹائل دا کاریگر اے۔ Very good, bright. چنگے بندے کول ہتھ سدھے کیتے توں۔ ہتھ تھلے کرو، ہتھ کرو۔ جان، اپنی زبان دکھاؤ۔ یعنی کہن دا مقصد ہے کہ تسی گل تے پکے ہو، اپنی زبان تے پکے ہو، ایہہ کہنا چاہندی ہے تہانوں۔ ہاں، ہور بے زبان تے زبان نہیں لوانی۔ میں نا بہت سخت بیمار ہاں۔ تسی؟ تہانوں نا، تسی بیمار۔ جدوں تسی بہت سخت بیمار ہوندے ہو تے ایداں ہی تیار ہوندے ہو؟ نہیں۔ تہاڈی تے بیماری دا مزہ۔ بیماری تھوڑی جہی ہے زیادہ۔ غریبی وی کسے کول وی نہ ہوئے تے بیماری وی کسے کول نہ ہوئے۔ اللہ دے۔ آ جاؤ، آ جاؤ۔ تہاڈی بیماری ہوندی۔ آہ گلاں ہوندیاں نیں ودھ پیسے لین والیاں۔ بیماری وی نہ ہووے تے غریبی۔ تیری جان دی قسم، میں تینوں صحیح کہنی آں راشد۔ شیزہ۔ بیمار وی کوئی نہ ہوئے۔ شیزہ، ہن جیہڑے جدوں توں پہلے آؤندی ہوندی سی نا، اودوں رول ہور ہوندے سی، ہن سدھی ہتھ گھڑی لاؤن لگ گئے آ۔ چینج ہوئے پئے۔ ڈاکٹر صاحب۔ جی۔ میں ڈاکٹر نوں ڈاکٹر نہیں۔ پہلے میں سیٹ کر داں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ڈاکٹر صاحب، ایتھے گانا گاؤ، یہ تو وہی جگہ ہے، نکلے تھے ہم جہاں سے۔ کی ہویا؟ ڈاکٹر۔ جی، ادھر پلیز آئیں، ڈاکٹر کو بالکل ریلیکس ہو کے بتائیں کہ ڈاکٹر کو ڈاکٹر ایہہ ذہن چ رکھنا، توں فیصل آباد آئی۔ اچھا جی، فیصل آباد واسطے جان وی قربان، ایڈی ٹینشناں دے وچ میں فیصل آباد آ گئی ہاں۔ ہن جے نمبر دے کے جانا وا۔ فیصل آباد والیاں نے تینوں کدی نقصان پہنچایا؟ بہت پیار کیتا۔ اینی اک جگہ توں 5 مرلے جگہ بنائی توں ایتھے۔ اوہدی بڈھی دی جگہ 5 مرلے ہو گئی، رہندی فیر کرائے تے آ۔ بیٹھو۔ جیو فلک شیر۔ او ویری گڈ۔ ایہنوں کی دسیا، بواسیر دے ڈاکٹر اے؟ ڈاکٹر صاحب، تسی ایداں کرو، ایہدی بواسیر دے نال اپنی بواسیر لا دیو۔ ڈاکٹر صاحب، میں بہت سخت بیمار ہاں۔ تسی بیمار ہوندے ہی سخت دی وجہ توں جی۔ جدوں دی میں دبئی چوں آئی ہاں نا۔ جیو فلک شیر۔ کی گل کی آ؟ جدوں دی میں دبئی چوں آئی ہاں نا، اودوں دی بواسیر ہوئی۔ او نہیں یار، بواسیر ہوئی، میں کیہڑا پچھوں کم کراندی رہی ہاں۔ اوئے آپ ہی اوہ کہندی اے بئی میں کیہڑا وی کتے جا کے بعد چ کہیا وی آہ کم کر دے۔ گل کہندی کہ میں کیہڑا پچھوں کوئی ہور کم کردی رہی ہاں، یعنی کہ ایہی بزنس آ، ایتھوں ہی کمائی اے ساری۔ کمائی دا، ایتھے تے ڈاکٹر صاحب، ایتھوں کوئی شے جاندی اے، ایتھے آ کے رک جاندی اے۔ ایتھے وی سدھا۔ اللہ دی قسم اے، جگہ چیک کر لواں، کسے نے روٹی لے کے نہیں آؤنا۔ نہیں یقین تے شہباز گل نوں پچھ لا۔ نہیں جی، کتھوں شے جاندی، کتھوں؟ ایتھوں درد۔ ایہہ جتھوں جاندی آ نا، ایتھے ہی اوورلاک کراؤ۔ ایتھوں درد شروع ہوندی اے، ایتھے آ کے ٹھہردی اے۔ کتھے ہوندی آ؟ ایتھے، ایتھے۔ آ میں واپس کرنا اے جی۔ ڈاکٹر صاحب، آہ ایہہ جگہ تے۔ آہ جدوں لاؤ نا تے میرا نال لا لیو۔ میرا جدوں دا ڈرامہ شروع ہویا، میرا اوداں ہی پیا وا۔ تے اوہ اپنا تاں لاؤنا ہی آ، نال میرا وی لا دے۔ ڈاکٹر، لا دے، ڈاکٹر، لا دے۔ سالیا، میری اپنی بھین نکلی، تینوں لا دینا۔ اے لا دے میرا نال، تیرے تے ہتھ لبڑے ہی آ۔ ہاں۔ ڈاکٹر، جلدی کرنا۔ تسی فیر نال لا لو میرا۔ میں مر گیا، ڈاکٹر لا لا نال، لا لا۔ میرا لا لا نال۔ ایہدا نال لا لے، میرا نالوں ہی لا دے۔ ایہہ او میں رکھے۔ ساہ لوو۔ ڈاکٹر، ڈاکٹر، ساہ پھس رہیا، ساہ پھس رہیا، ڈاکٹر، ساہ پھس رہیا۔ ہور ساہ لوو۔ ایہہ سالا ایہہ ارلے ہتھ نال گرم کرن ڈیا۔ اے ہور نا، میں ہی تصور کردا میں تھلے آں۔ جیویں دا تیرا منہ اے نا، اوویں دے سارے کو سودے نیں۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر آہ بیماری اے تینوں۔ بھائی ڈاکٹر صاحب، کڑی نے تہاڈی ڈگری جعلی کرتی اے۔ لیاؤ ذرا چیک کریے۔ چیک کر لو مینوں چھیتی۔ آئے جی۔ پانی کیہنے پہلے پا دتا اتے؟ پانی۔ پانی دی کوئی تسی ایدھر آؤ، بلکہ ایدھر آؤ۔ پانی دی خیر۔ آئے جی، آئے۔ پاؤ، فیر اتے پاؤ۔ جی، پلیز۔ آ جاؤ، ایہہ کنے دناں توں تکلیف اے تہانوں؟ لو جی، کی کرنا اے؟ تہانوں ٹیکہ لگے گا، ٹیکے دی تہانوں بہت لوڑ آ۔ ٹیکہ تہاڈے لگ جانا، مینوں لگدا ٹیکہ تہاڈے لگ جانا، ٹیکہ۔ ٹیکہ دھیان نال لائیں، دھیان نال ذرا ٹیکہ۔ ایہہ لولو کریم دا ٹیکہ اے۔ اوئے ڈاکٹر اوئے، ایہہ لاؤنا وا کہ بھرنا وا؟ ٹیکہ چھوٹا وا۔ ایہہ کی کر رہے ہو؟ اک ٹیکہ لاؤنا، اک پلاؤنا آ۔ ہلے تیرے کول سوئی چھوٹی جیہی نہیں اے۔ ایہہ جیہڑا پلاؤنا وا، اوہ پہلے تھوڑا جیہا ہلاؤنا وا۔ ٹیکہ چھوٹا وا۔ کیوں؟ چھوٹا۔ ہاں جی۔ ڈاکٹر صاحب، اوتھے رکھو جتھے ٹیکہ لگنا وا، مینوں دسو۔ اوئے جا، پہلے ایتھے سینیٹائزر لا لا۔ اوئے۔ جی ڈاکٹر۔ تھلے ڈاکٹر، تھوڑا، تھوڑا تھلے۔ ٹیکہ پرانی موری چ نہیں لاؤنا۔ ڈاکٹر، کر نا چھیتی۔ ریلیکس ہو، ریلیکس ہو جا، ریلیکس ہو جا۔ چھیتی، چھیتی، چھیتی کر، چھیتی کر۔ ہاں، حرام دی اے، ساڈی بھین کڈھی ہوئی آ۔ آپ ریلیکس ہو کے بالکل تسی سکون نال پے جاؤ تے میں 7 کو وجے کم توں آن کے میں وی پے جاں گا۔ ایہہ کی گل، درد کتھے ہوندی اے، ایہہ جگہ تے؟ نہیں، نہیں، ڈاکٹر، تھوڑے تھلے۔ ایتھے؟ یہاں پہ درد ہو رہی ہے ڈاکٹر؟ اوتھے نہیں جانا۔ نہیں، توں سچی مچی کھڑک جھاڑدا پیا، ڈرامہ کرنا یار۔ اوئے، اوئے۔ حرام دی اے، ساڈے بڑی دیر بعد ہتھ آئی اے۔ ٹیکہ لاؤن لگا، ٹیکہ۔ اسیں تے تیری بھین کڈھی، اسیں چاہندے وی ڈرامہ سال دا ہووے۔ دو دو کچھڑ لے کے جاویں۔ ہاں جی۔ ڈاکٹر صاحب، اک منٹ، ٹیکہ لاؤ، لاؤ ٹیکہ۔ ایہہ ٹیکہ لاؤن توں پہلے آہ لے لو۔ آہ وال اگے پچھے کر کے فیر لایو۔ اک منٹ ڈاکٹر، اک منٹ، اک منٹ، اک منٹ ڈاکٹر، اک منٹ مینوں، ہاں، کی کہنا، کی کہنا؟ چھیتی چھیتی دوائیاں شوائیاں لکھو۔ اک منٹ، اک منٹ، مینوں ذلیل کرا پیا توں، مینوں ذلیل کرا پیا۔ ایس ٹائم موقع بنیا پیا وا، ایس ٹائم موقع بنیا وا۔ اس توں اگے پکڑ کے۔ آہو، گل۔ اچھا ڈاکٹر، جو اس کی یہاں پہ پین ہو رہی ہے، تو اس کا، مائی گاڈ۔ ایہدے رات والا منظر کوئی چیتے آ گیا۔ میرے خیال میں، مینوں لگدا کوئی شے وچ رہ گئی ہے۔ ڈاکٹر، پلیز ادھر آئیں۔ اچھا ڈاکٹر، میری بات سنیں، ڈاکٹر چکوترے۔ یہ جو لڑکیاں، ڈاکٹر، یہ لڑکیوں کی جو پین ہوتی ہے، یہاں سے یہاں تک آتی ہے، اس کی کیا وجہ بنتی ہے؟ اصل میں یہ لڑکی گئی تھی دبئی۔ دبئی میں جو ہوتے ہیں نا گل شفارے، جی، جی۔ اس کی لمبائی زیادہ ہوتی ہے اور لڑکیاں جب اوپر بیٹھ کے جمپنگ کرتی ہے نا، پھر اندر کی وائرنگ خراب ہو جاتی ہے۔ یہ ڈاکٹر صاحب، آپ نے سارا کچھ کہیں سے پڑھا ہے کہ آپ کے پھپھو نے بتایا آپ کو؟ ہن دس، ڈاکٹر صاحب، اک مریض ہور آ پچھے کلینک دے وچ نا، اوہدا منہ خراب ہویا وا۔ کوئی نہیں، جنے مرضی خراب ہوئے، سارے لیا۔ السلام علیکم۔ او جیویں ٹنڈو اوئے۔ اوئے، جیویں ٹنڈو اوئے۔ ڈاکٹر صاحب، جی۔ چھیتی کرو، دوائی لکھ کے دیو، ٹائم بہت ہو گیا ہے۔ ٹائم تے بہت ہو گیا، ٹائم تے تیرا ہن شروع ہویا۔ پاگل ہو گئی، کہندی ٹائم بہت ہو گیا۔ ڈاکٹر صاحب، لکھیں دوائی؟ جی۔ ڈاکٹر۔ دوائی لین دے ڈاکٹر اوئے۔ تہاڈے وی درد ہون ڈئی ہے؟ اصل چ نا، ایہہ کڑی دے تھلڑے ہونٹاں ورگے اوہدے اتلے ہونٹ ہو گئے آ۔ یہ بات۔ دوائی جیہڑی ہے نا، کوئی اتے لاؤن والی۔ اچھا، پلیز، ہم مشورہ کریں گے۔ اچھا، ڈاکٹر، گندا پانی نکالنے والے پمپ، بات سنیں۔ ہائے، ڈاکٹر کنا سوہنا ہے۔ آ نقشے دی بوتل کھل گئی۔ ویسے کتنی پیاری ہے یہ۔ ڈاکٹر صاحب، ہجے وی تسمے کھلے آ۔ اوئے۔ جی ڈاکٹر۔ آہ دوائی لے کے دیو ایہناں نوں۔ ایہہ دوائی جیہڑی ہے نا، تسی جدوں لین جاؤ نا، تے میرے نال جانا وا۔ میرے سامنے لکھو۔ جی، آپ کو کیا پرابلم ہے بھائی مائی؟ دیکھیں۔ ادھر آئیں، ادھر آئیں۔ کتنے کیوٹ ہیں آپ۔ ہاں، یہ تو ہے۔ آپ کی پرسنالٹی اچھی ہے۔ ہاں۔ آپ پڑھے لکھے لگتے ہیں۔ جی۔ آپس کی بات ہے۔ جی۔ ایک پپی ہو جائے۔ پتہ کی، تسی نا بل بدل لوو، منڈے دا وی دل رہ جاؤ تے اج وی مزہ آ جائے گا۔ چلیں ڈاکٹر صاحب، دوائی تو لکھیں نا۔ ڈاکٹر، دوائی لکھ دے اوئے، سوکھے گھر دا مست لگن ڈیا۔ دوائی لکھاؤ۔ دوائی لکھ لا، ڈوریمون۔ چلو، ہو گیا تیرا۔ آپ ادھر آئیں بھائی جان، ادھر آئیں۔ جی۔ سارے ملک کے پاس آئے۔ تسی نا جا کے پے جاؤ، تہاڈے نین نقشیاں توں لگدا تہاڈا بلڈ پریشر گھٹیا وا۔ تہاڈے نین نقشے ایں جیویں منجا لبھن ڈئے آ۔ میں پینا کتھے آ؟ سارے ای پے گئے آ، میں کتھے پینا؟ 11 وجن ڈئے آ، میں سویرے کم تے وی جانا۔ اوئے، او میں ہن سونا ای نہیں۔ میں فیر باہر ای آں۔ دوائی لکھوائیں نا جلدی سے۔ ڈاکٹر صاحب، ایہو جیہا منہ ویسے بندا کدوں؟ جدوں تیرے ول بڑے ہوئیے۔ او جی، او میرا شیر۔ چلیں نا۔ اچھا جی، آپ کو دوائی آپ کو دے دی ہے ڈاکٹر صاحب نے، تو آپ نے نا دوائی کا استعمال کم کرنا ہے اور پرہیز زیادہ کرنا ہے۔ ایہہ دوائی تسی رضائی چ کھانی ہے۔ اچھا، یہ دوائی کون کون سی لکھ کے دی ہے؟ دوائی ڈاکٹر صاحب، یہ آپ لکھائیں، کون سی میں لکھ کے دیتا ہوں ان کو۔ آپ ادھر آئیں ڈاکٹر، ادھر آئیں، ادھر آئیں۔ دو لکھ گیور آؤٹ۔ کیا لکھنا ہے؟ گیور آؤٹ۔ Giver out. دو تھرٹیلیشن لکھ۔ کتنے؟ تھرٹیلیشن۔ دو تھرٹیلیشن۔ ہاں، دو ویجے کیبل۔ یہ جو آپ دوائی لکھا رہے ہیں، وہ چل پئی ہے؟ اور ڈاٹ کام دا شربت۔ ڈاٹ کام دا شربت۔ آ WW پا دے نال۔ WW پا۔ ہاں، نال XXX کر۔ کی گل؟ ایہہ میں دوائی لکھن ڈیا کہ فلم دا ناں لکھن ڈیا؟ ایہہ دوائی ہے یار۔ آپ کی میڈیسن آ رہی ہے، پرے ہو جا، پرے ہو جا، میڈیسن آؤن ڈئی ہے، پرے ہو جا۔ پرے ہو جا، پرے ہو جا، دھیان نال، دھیان نال۔ تھلے آؤن دے۔ جی، یہ آپ کی میڈیسن۔ ڈاکٹر صاحب، یہ اس کے لیے پرہیز تو نہیں کوئی بتانا ان کو؟ بس پرہیز ایہہ ہے بھئی کسے ہور نوں نہ ملے۔ سوائے میرے توں۔ کوشش کرے بھئی ڈاکٹر نال رابطہ رکھے۔ ایہہ کیہڑی کیہڑی دوائی لکھی ہے؟ دوائی آ گئیاں نیں ساریاں؟ میں کہن ڈیا جیہڑی اتھوں درد اتھے تک جاندی ہے نا، اتھے ہی رہے گی۔ تے جیہڑی چیز اندر رہ گئی تے اوہنوں میں کس طرح ڈیلیٹ کراں؟ اوہنوں ڈیلیٹ نہیں کرنا۔ اوہنوں وڈا ہون دے۔ ہاں۔ وڈا ہون دے، وڈا ہون دے، بعد چ اوہنوں رکشہ بناواں گے۔ نہیں، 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 ایہہ نہیں۔ کیا؟ جیہڑا پتر میرا ہونا ہے نا، ہاں۔ اوہدا نام تے میں سوچ لیا ہے۔ کیا ہے، کیا نام؟ مشہور بندہ۔ اچھا جی۔ ہاں۔ شہباز گل۔ راشد کمال۔ نہیں، نہیں۔ ہن تیرے پٹاکے بندے نہیں، تیری امی آ۔ دیکھو گل اس طرح۔ السلام علیکم جی۔ السلام ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، جیہڑے تسی ڈاکٹر بھیجے سی، ماشاءاللہ بڑے کامیاب نیں۔ کون سے ڈاکٹر؟ یہ والے۔ یہ ڈاکٹر ہے؟ یہ کون ہے؟ کی ہویا، ڈاکٹر آں ماما، لوکاں نوں آرام آؤن ڈیا ساڈے توں۔ آپ نے میرے خیال میری بات غور سے اس وقت نہیں سنی۔ میں نے آپ سے کہا تھا کہ امریکہ سے دو ڈاکٹر آ رہے ہیں یہاں پر۔ یہ وہ ڈاکٹر نہیں ہے۔ او امریکہ دے سدی جان ڈئے او، ایتھے والے پہلے سیٹ نہیں ہوندا۔ یہ کون ہے؟ یہ تو مجھے لگ رہا ہے کہ میں نے ان کو کہیں دیکھا ہے غور۔ ایہنے مینوں لگدا دیکھیا کتے مینوں۔ ایہنے مینوں لگدا GDH چونک چ دیکھیا ہونا۔ اوتھے سواری بہت پیندی بھائی۔